يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے انگن تر اور لا تعداد درود و سلام دے بعد آج 24 محرم 10 جولائی سن 2026 کا خطبہ جمعہ۔ وعدہ تو یہ تھا کہ حسین رضی اللہ تعالی عنہ اور یزید رحمہ اللہ دے تعارف دے موضوع دے ہوئے گا، لیکن چونکہ اس تو پہلے ایک بہت بڑا مسئلہ جماعت واسطے بلکہ پورے اسلام واسطے یہ سامنے آیا ہے، جس کی وضاحت نہایت ضروری ہے۔ اگر اج دے اس خطبے دے اندر اس بات دی سمجھ آ گئی، اس بات دی وضاحت ہو گئی، تو انشاءاللہ حسین اور یزید دے تعارف دا مسئلہ بھی حل ہو جائے گا، کیونکہ حسین رضی اللہ تعالی عنہ دی ذات پاک او ذات ہے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے اندروں ہے۔ او ذات پاک ہے جس نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ اپنی زبان اقدس دا لعاب چٹایا، زندگی دے اندر ایکو اذان کئی او بھی انہاں دے کان وچ کئی۔ اے وہ شخصیت ہے جنہاں نو کندھیاں تے اٹھایا، جنہاں نو اپنے پھول قرار دتا، جنت دے نوجواناں دے سردار قرار دتا، شہادت دی بشارت انہاں دے متعلق بیان فرمائی۔ اتنا بڑا مقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرفوں اعزاز یزید دا حسین دا مقابلہ کیا ہے آپس وچ؟ کوئی نہیں۔ کروڑا یزید بھی ہون، حسین رضی اللہ تعالی عنہ دا مقام حاصل نہیں کر سکتے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نسب خاندان ہے، بہت بڑا اسی احترام کرنے ہیں نبی کریم دے نسب اندروں ہون دی وجہ تو۔ ایک خونی تعلق، خونی رشتہ اپنی جگہ تے موجود ہے، قابل احترام ہے، لیکن بنیادی رشتہ، بنیاد اصل دے اندر ایمان اور اسلام ہے۔ وہ ہے حسین رضی اللہ تعالی عنہ دا صحابی ہونا۔
یزید صحابی نہیں، ساری دنیا بھی ایک طرف ہوئے، کسے سب تو چھوٹے صحابی دا مقابلہ نہیں کر سکتی، تے پھر حسین رضی اللہ تعالی عنہ دا کیا مقابلہ ہو سکتا ہے؟ اسی کہندے صرف اینی گل ہاں، حسین رضی اللہ تعالی عنہ دے مقام، فضائل، مناقب بہت بڑے نے، انہاں دے جنتی ہون وچ شک کوئی نہیں، قابل احترام نے ہر اعتبار نال، لیکن ایک نقطہ یاد رکھنا، نبی دا باپ کیوں نہ ہوئے، کسے نبی دا بیٹا کیوں نہ ہوئے، کسے نبی دی بیوی کیوں نہ ہوئے، کسے نبی دی ماں کیوں نہ ہوئے، یہ ساریاں مثالاں قرآن حدیث اندر موجود نے۔ اگر انہاں دا ایمان نہیں تو بوجہ نبی دا باپ ہون دے، بوجہ نبی دی ماں ہون دے، بوجہ نبی دی بیوی ہون دے، بوجہ نبی دا بیٹا ہون دے، اگر ایمان نہیں تے کوئی انہاں نو رضی اللہ علیہ السلام رحمت اللہ کہن واسطے تیار نہیں۔ ابراہیم علیہ السلام دا باپ آذر ہے، کدی علیہ السلام آکھیا جے؟ کہہ سکتے ہو؟ کیونکہ انہوں نے دین اسلام قبول نہیں کیتا۔ اسی طرح لوط اور نوح دیاں بیویاں نے دین اسلام قبول نہیں کیتا۔ کدی انہوں نے کسی نے امہات المومنین آکھیا ہے؟ علیہ السلام آکھیا ہے؟ نوح دا پتر کنعان کدی انہوں علیہ السلام آکھیا ہے؟ کسے نبی دی کوئی ماں اگر اس نے کلمہ نہیں پڑھیا تے انہوں بھی علیہ السلام او دے واسطے دعا نہیں۔ اصول قانون ما کان للنبی، قرآن پڑھنا پیا، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم۔ نبی نو لائق نہیں، کسے مومن نو یہ لائق نہیں کہ وہ انہاں لوکاں واسطے دعائے مغفرت کرن جڑے شرک تے کفر تے مر گئے نہیں، او پاویں نبی دے تے مومنہ دے کنے قریبی کیوں نہ ہون۔ جدوں نبی نو کسے مومن نو قریبی واسطے دعائے مغفرت کرن دی اجازت نہیں، پھر اس نبی دے باپ، نبی دی ماں، نبی دی بیوی، نبی دے بیٹے دا احترام کیا ہویا؟ انہاں جو کسے جنت بھی نہیں جانا، انہاں جو کسے نے کسے نبی دی کسے مومن دی دعا دا مستحق بھی نہیں ہونا۔ باقی اخلاقی طور تے او جو ادب احترام ہے دنیا دے اندر
او اسلام غیر مسلم دا بھی دستا ہے. کسی عیسائی ہندو سکھ یہودی نو اسی بے ادبی دے نال نہیں بلاواں گے، گال مندہ نہیں کران گے، بد اخلاقی دے نال نہیں برتاں گے. اسلام نے ادب و آداب دا طریقہ دسیا ہے ہر ایک واسطے، لیکن اسی پہلے انہوں سلام بھی نہیں کہاں گے. اگر وہ سانو سلام کہندا ہے تے علیکہ دا لفظ ہی کہاں گے، اگے سلام دا لفظ بھی وہ دے اتے نہیں بولاں گے. بڑی توجہ دی ضرورت ہے. نبی علیہ السلام دے کول کچھ لوگ آئے، انہاں ایسے جملے کہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے متعلق سلام دے موقع دے وچ انہاں جملے ایسے کہہ دیتے جیڑے نبی علیہ السلام دے بعد دے بد دعا دے جملے وہ کہندے نے پے. حضرت عائشہ نے انہاں دا جواب دیتا. نبی کریم نے فرمایا تساں کیوں اس طرح جواب دیتا؟ فرمایا تانوں نہیں پتا تواڈے متعلق یہ کیسے جملے کہہ رہے نے؟ فرمایا انہاں دے کہن نال، انہاں دے کہن اتے میرا رب انہاں دی بات تے عمل نہیں کرے گا، محفوظ رکھے گا، مینوں انہاں دے کہن نال موت نہیں آن لگی. اے یاد رکھنا قرآن دا اصول ہے. قرآن نے بڑے واضح الفاظ دے اندر یہ بات بیان فرمائی ہے. یہودی عیسائی تواڈے تے کدی بھی راضی نہیں ہون گے یہاں تک کہ تسی انہاں دے دین دی پیروی کر لو. گل سمجھ آؤندی جے بھئی؟ جیڑا انہاں دے دین دی پیروی کرے گا، انہاں دے دین تے چلے گا، انہاں دے دین دی تبلیغ کرے گا، او دے اتے وہ راضی ہون گے. جیڑا خالص دین دی تبلیغ کرے گا او دے اتے وہ راضی نہیں ہون گے. اے اصول اسلام دا واضح قرآن اندر موجود ہے. ہن اساں یہ دیکھنا ہے ساڈے اس معاشرے اندر کیا اس وقت کوئی یہودی ہے نہیں؟ کیا یہودی عقیدہ نظریہ چل رہا ہے؟ کیا وہ تواڈے تے راضی نے یا تسی انہاں دے دین دی پیروی کرتے ہو نہیں کرتے؟ وجہ کیا ہے؟ دنیا تے کتنی یہودیت چھائی ہے، عیسائی کتنے دنیا تے چھائے نے، ملکاں دے حکمران بھی یہودیاں عیسائیاں دے نال اپنے تعلقات قائم کر کے انہاں نو خوش کرنا چاہتے نے، لیکن وہ خوش قرآن دی نص قطعی نال انہاں اتے اجے بھی نہیں. اے پاویں اپنے ملک دے بندے دے کے مروا دین تے انہاں دے ہاتھ دے دین، پاویں ملک دے کچھ حصے دے دین، پاویں ملکی تجارت تے ملکی معیشت بھی انہاں دی سپرد کر دین، پاویں اپنے ملک دا نظام معیشت اور اسمبلی دے اندر فیصلے انہاں دے ٹھوسن. اج تک آزاد پاکستان کہلان دے باوجود بھی قانون برطانیہ دا ہی چلدا پیا. اسی آزاد کس اعتبار نالا، لیکن وہ اجے بھی ساڈے اتے راضی نہیں. پوری امت
مسلمان دا عقیدہ ہے۔ عبداللہ بن سبا یہودی دی نسل دے اندروں اج بھی وہ لوگ موجود نے جو حضرت عثمان ذو النورین دے قاتل نے۔ ایک گل تے سنی جی نا، یہودی اور نسل لوگ عثمان دے قاتل نے۔ عثمان بھی نبی کریم دا ڈبل دورہ داماد ہے، علی المرتضیٰ بھی رسول اللہ دا داماد ہے، او دے بھی قاتل او ہی نہیں، عثمان دے قاتل بھی او ہی نہیں، عمر نبی دے سورے دے بھی قاتل او ہی نے رضی اللہ تعالی عنہ دے۔ معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنے دور حکومت دے اندر انہوں سر نہیں اٹھان دیتا، اگرچہ انہوں نے بڑی کوشش کر کے حضرت علی دے ذریعے دنیا دے اندر خانہ جنگی شروع کی تھی، حب علی محبت اہل بیت دے لیبل دے اندر آ کے اسلام نو دو ٹکڑیاں دے اندر تقسیم کرن دی کوشش کی تھی، صحابہ نو دو گروہاں دے اندر تقسیم کر کے ایک دوسرے دے دشمن ثابت کرن دی کوشش کی تھی، اسلام دے اندر دراڑا ڈالن دی کوشش کی تھی، مگر معاویہ دی سیاست نہیں، معاویہ دی فراست نہیں، دور اندیشی نے پانپ لیا، خاموشی اختیار کر کے ملک دے اندر تقریباً 40 سال حکومت کی تھی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ 20 سال خلفاء راشدین دے دور دے اندر گورنری دے گزارے، اور انہاں دے بعد پھر 20 سال حکومت دے گزارے، 20 سال گورنر ہون دے بعد پھر 20 سال بذات خود حکمران بنے، مجموعی طور تے 40 سال حکمران بننے والے بندے دے دور دے اندر ایک بھی ناجائز بندہ قتل نہیں ہویا۔ او معاویہ رضی اللہ تعالی اج ظالماں نے جھوٹا پراپی گنڈا کر کے صحابہ نو 2 حصیاں تقسیم کرنے واسطے کسے نے کیا جی عثمان دے قاتل بھی صحابہ نے، بڑی بات کہہ رہے ہاں، جا کے سنیا جے غیرت مندوں میں آج بڑا فیصلہ سنانا چاہنا۔ کسی نے کیا جی عثمان دے قاتل صحابہ نے، کسی کیا عثمان دا قاتل عائشہ ہے، انا للہ و انا الیہ راجعون۔ کسی نے کیا حسین دے قاتل صحابہ نے، سنتے ہو نا، پٹ پٹ کے پاکستان دے اندر دنیا دا ماحول کس قدر لوگاں نے بگاڑ دیتا ہے، گلی محلے مساجد دے اندر جنگ دا ماحول پیدا ہو جاتا ہے، ایک دوسرے دے دشمن ثابت کیتا جاتا ہے، ایک گروہ نو مومن اور دوسرے نو کافر ثابت کیتا جاتا ہے۔ انشاءاللہ اپنے وقت دے میں حسین یزید دا تعارف دیانتداری نال کراواں گا، پر ذرا پہلے اج اس تو پہلے ہون والا ظلم بھی سن لو، تو انہوں پتہ چل جائے کہ حقیقت کیا ہے۔ ساڈا اہل حدیث دا ایمان، عقیدہ، نظریہ، منہج، سوچ و فکر
اہل بیت کے متعلق کیا ہے؟ ساڈا یہ عقیدہ ہے عثمان دا قاتل کوئی صحابی نہیں، عثمان دا قاتل کوئی صحابی نہیں، حسین دا قاتل بھی کوئی صحابی نہیں، گل یاد رکھنا۔ ہن بعض ایسے لوگ نے جو حسین رضی اللہ تعالی عنہ دے ذریعے عثمان دے قاتلاں نو چھپانا چاہتے ہیں اور مالک اشتر نخی نو صحابی کہنا چاہتے ہیں، جو عثمان دا قاتل ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے داماد عثمان نو کوئی صحابی قتل نہیں کر سکتا، نواسے محمد نو کوئی صحابی قتل اے صحابہ نو بدنام کرن دی سازش ہے، صحابہ نو ظالم ثابت کرن دی سازش ہے۔ مالک اشتر نخی وہ ظالم ہے، عثمان دا قاتل ہے۔ اے دے ناتے ایران دے اندر ایرانیاں نے یونیورسٹی بنائی ہے اور اعزاز سمجھتے ہیں کہ انہیں عثمان نو قتل کیتا ہے تے انہوں صحابی کہہ کے ملک کے اندر شور مچاتے ہیں جی صحابی ہے۔ اے صحابی نہیں، اے تے او ہے جنہوں نبی دی بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا نے کتا آکھیا ہے، حضرت صفیہ دے اونٹ تے حملہ کرنے والا ہے۔ کیا صحابی نبی دی بی بی دے اونٹ تے حملہ کر سکتے ہیں؟ یا نبی دی بی بی صحابی نو کتا کہہ سکتی ہے؟ جنہوں نبی دی بی بی کتا کہے گی وہ صحابی ہو سکتا ہے؟ بہت سارے حقائق سامنے لے آنا چاہنا، اگر توجہ ہوئے گی۔ اے مالک اشتر نخی صحابی نہیں، اگر اینو صحابی ثابت کرنا ہے بوجہ صحابی دے احترام واسطے تے پھر ابو بکر دے صحابی ہونے جو کوئی شک ہے؟ اور نبی دا سورا بھی ہے، عمر دے صحابی ہونے جو کوئی شک ہے؟ نبی دا سورا بھی ہے، ابو سفیان دے سورا ہونے وچ کوئی شک ہے؟ مومن بھی ہے، سورا بھی ہے، معاویہ دے صحابی کاتب وحی، صحابی کاتب وحی، رسول اللہ دا سالہ ہونے وچ کوئی شک ہے؟ اے جڑے ایسے صحابہ نے سورج دی طرح چمک رہے نے، دنیا دیکھ رہی ہے، رات دن رسول اللہ دا ساتھ دے رہے نے، اور نبی نام لے کے ابو بکر عمر عثمان و علی نو جنتی قرار دے رہے نے، انہاں صحابہ دا احترام کیوں نہیں کیتا جاتا؟ مالک اشتر نخی نو صحابی کہہ کے احترام کرنے واسطے دنیا دے اندر پھوٹ ڈال دے، وہ صحابی ہے ہی نہیں۔ جنہوں نبی دی بی بی کتا کہے صحابی، جڑے صحابہ وچ شک ہی کوئی نہیں، انہاں دا احترام ہی کوئی نہیں۔ اسی صحابہ اہل بیت دی وجہ تو انہاں دیاں گلیاں محلیاں دا جس چیز دی نسبت صحابہ اہل بیت وال ہو جائے اس ہر چیز دا احترام کرنے ہاں، انہاں دے حیواناں دا بھی، کپڑیاں جتیاں دا بھی ادب و احترام کرنے ہاں۔ اے آل مصطفیٰ، اولاد مصطفیٰ، اہل بیت مصطفیٰ نے، اور اسی اس اہل بیت دے وچ نبی دیاں بیویاں، نبی دیاں بیٹیاں،
سارے شمار کرنے ہیں۔ یہ ظلم اس معاشرے دے اندر اس قدر رائج ہو چکا ہے کہ حق نو لوگ چٹلا رہے ہیں اور جھوٹ نو لوگ داد دے رہے ہیں۔ جھوٹ لوگ سن رہے ہیں۔ ساڈا ایمان عقیدہ ہے، منہج ہے اہل حدیث دا، اہل بیت حسن و حسین نبی دیاں بیویاں بیٹیاں دا احترام اینا ہے، جب تک اسی اپنی عبادت نماز دے اندر انہاں تے درود نہ پڑھ لئیے ساری نماز ہی نہیں ہوتی۔ اس تو بڑا کیا ادب احترام ہو سکتا ہے؟ لیکن اس حسین اور یزید دے موضوع تو پہلے آج کچھ حقائق تواڈے سامنے میں بیان کرنا چاہنا۔ سورت مائدہ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے آیت نمبر 8 دے اندر بات بیان فرمائی ہے، یا ایوہ الذین آمنوا، اے ایمان والو، کونوا قوامین للہ شہداء، تسی اللہ واسطے محکم مضبوط گواہ بن جاؤ۔ قرآن دے الفاظ دے غور کرنا، بالقسط انصاف دے نال، گواہی انصاف دی دینی ہے، برادری دی نہیں، جماعت دی نہیں، پیسے دی خاطر نہیں، عہدے دی خاطر نہیں۔ وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَآنُ قَوْمٍ عَلَىٰ أَلَّا تَعْدِلُوا، تُوانوں کسے قوم دی دشمنی اس بات تے نہ اکسا دے کہ تسی او دی دشمنی دے اندر آکے انصاف دا دامنی چھوڑ دیو تے گواہی غلط دینی شروع کر دیو، سچے نو جھوٹا تے جھوٹے نو سچا نہ آکھیا جی۔ ساڑھے تے ہوندہ ہے کہ نہیں؟ ساڑھیاں انہاں صفحہ دے وچ، ساڑھیاں محلیاں دے اندر، ساڑھیاں عدالتاں دے اندر، ساڑھیاں گھراں دے اندر، جماعتاں دے اندر، معاشرے اندر پتہ ہوندہ ہے لوگاں نوں کہ آ سچا ہے، آ جھوٹا ہے۔ حمایت کدی کرتے نے؟ جھوٹے دی۔ قرآن کہندا ایمان والے ایسا نہ کریا جے، انصاف دی گواہی دیا جے، وہ دیتے قائم رویا جے، توانوں کسے دی عداوت دے دشمنی اس حد تک نہ اکسا دے کہ تسی عدل و انصافی نہ کر سکو۔ اعدلوا هو اقرب للتقوی، عدل و انصاف تو کم لیا جے تقوی واسطے، اے بہت بڑی بات ہے انصاف کرنا۔ وَاتَّقُوا اللَّهَ، اللہ کو ڈریا جے، ان اللہ خبیر بما تعملون، جو عمل کرتے ہو اللہ ساریاں تو باخبر ہے، کوئی گلوں دے تو لکی ہوئی نہیں۔ تے پہلی آیت جو سورت الحجرات دی آیت نمبر 6 پارہ پڑھی ہے، او دے وچ بھی اللہ فرماندے نے، یا ایوہ الذین آمنوا، او میرے ایمان والے بندو، لفظ کی بولے ہے؟ توجہ ذرا، ایمان والے بندو، ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، جدوں تواڈے کول کوئی فاسق خبر لے کے آوے، او دی تحقیق کر لیا کرو۔ ایسا نہ ہوئے ان تصیبوا قوما بجہالت، تسی کسے قوم تے لا علمی دی بناتے، بے خبری دی بناتے،
نہ پتا ہون دی وجہ تو اس قوم تے گروہ تے جماعت تے عالم تے بندے تے حملہ کر دیو یا کوئی بہتان لگا دیو کوئی جھوٹو دے ذمہ لا دیو لا علمی جہالت دی وجہ تو فَتُصْبِحُوا عَلَىٰ مَا فَعَلْتُمْ نَادِمِينَ اس دے بعد پھر تانوں پتہ چلے حقیقت آتے پھر جو پریشان ہوو گے منہ چھپاؤ گے نادم ہوو گے اس تو پہلے کہ تسی لوگاں دے سامنے ذلیل ہوو اس گل دی تحقیق کر لیا کرو میرے ویروں میں بڑے ادب نال عرض کرانگا اے ممبر بڑی ذمہ داری ہے مسجد دی جگہ بڑی مقدس ہے درس خطبہ واض و تقریر بڑا مقام رکھ دینے بد قسمتی ساڑی ہے کہ ساڑے ممبر محراب علم قرآن جہلہ دے ہاتھ وچ آ گیا اساں تحقیق نہ کیتی اس ممبر دے لائق کیڑا ہے اس مسلے دے لائق کیڑا ہے اس پوسٹ تے کس بندے نو مقرر کرنا چاہیے او دے کوڑے علم ہے بھی ہے کہ نہیں ظلم دی انتہا ہے کہ انتظامیہ انٹرویو لیندی ہے مولوی دا انٹرویو کی لیندے نے علم دا انٹرویو نہیں آواز دا لیندے نے جدی آواز چنگی ہے صدر نے پاس کر لیا پامیں قرآن دا ترجمہ بھی نہیں آؤندا تے جے نکالنا ہے تے اس بنا تے نکالنا ہے جی ساڑی گل نہیں ماندا کوئی شرعی عذر نہیں ہونا دے اندر میں دونوں مقام مدنی سورتاں دے پڑھے نے سورت الحجرات بھی مدنی سورت مائدہ بھی مدنی ہے ایک ساڑے ایتے پاکستان دے اندر ناصر مدنی ہے مدنی نسبت اتنی بڑی اعلیٰ نسبت ہے اسی سونے محمد دے نا دی طرف نسبت کر کے اپنے آپنوں مدنی کہلانے ہیں لیکن مدنی کہلان دا حقدار تے اوے جڑا سونے محمد مدینے والے دی گل کرے کیوں بھائی نبی کریم دے عقائد و اعمال تے چلے دے جڑا نبی کریم دی تعلیم عقائد و اعمال نظریے دے خلاف چلے او مدنی کہلان دا حق کوئی مکی کہلاتا ہے تے وہ مکے والے عقیدے دے خلاف نہیں چلے گا کیوں بھائی جڑا جدی طرف نسبت کرتا ہے عقیدے نال کرتا ہے تے او دا حق ہے کہ او دیو گل منے او دے نالو محبت کرے محبت دا تقاضا ہے کہ او دی گل منے او دے عقائد و نظریات نو منے لیکن ساڑے ظلم ایتے اے بے کہ لوگ لفظ دے محبت دا بول دینے کر دے زنانے کوئی سمجھ آئی جے زنا وچ محبت ہوندی ہے بولیا تے یہ نہ پیار کیتا جاتا ہے ایتھے نسبت دے نا تے دھوکا دیتا جاتا ہے مدنی کہلا کے مدینے والیاں دے عقیدے دے خلاف بولیا جاتا ہے تسی کہو گے جی اے کس طرح ہو سکتا ہے ناصر مدنی تے ملک دا بڑا خطیب شہرت یافتہ ہے میں اس شہرت دی ہی اج گل کرنی ہے اے در پردہ شیعہ دے عقائد نو بیان کر دے نے اہل حدیث دے عقیدے نو بیان نہیں کر دے ہن تسی نیٹ نو کھولو فیس بک نو تسی کھولو
او دے اتے دیکھو ناصر مدنی دے بچے دا ایکسیڈنٹ ہوتا ہے. ناصر مدنی صاحب آپ بیمار ہوندے نے. اونا دے گھر بڑے بڑے وزیر آندے نے. اونا دے گھر ملک دی بڑی بڑی قیادت جاندی ہے. جماعتاں ساریاں دے لیڈر جاندے نے. ہزاراں نہیں لکھاں دا تعاون بھی کردے نے. میں سوال کرنا ہوئے جماعتاں دے وہ لیڈروں، اہل حدیث دے قائدوں تے امیروں، کسے بھی گروہ نال تہاڈا تعلق ہے، میں یہ سوال کرنا ہوں ناصر مدنی وچ کیڑی خوبی ہے جدی بنا دے ہوتے محترمہ مریم نواز نے بھی بڑا پروٹوکول دیتا تے اونا دا علاج کرایا. علاج کران نال میں نے اختلاف نہیں، توجہ سمجھے آجے، علاج دے کرانا چاہیے کوئی بھی ہوئے، لیکن میں یہ سوال کرنا کہ او دے اندر کس خوبی دی بنا دے اتے اینا خرچ کیتا جا رہا ہے. او دے بچے دا معمولی ایکسیڈنٹ ہویا تے وزیر تے بڑے بڑے لیڈر کر جاندے نے پہ، پھلاں دے گلدستے پیش کر دینے پہ. او دے اندر بھی ہن شیعہ لوگ آئے نے، شیعہ لوگ آئے نے انہاں ناصر مدنی صاحب نو امام زامن بنے آئے. وہ کوئی سمجھ آئی جے تو ساتھ جا کر کہ آج استاد جی کس طرف ٹر پہنے، لیکن آج بہت بڑا خطبہ ہوئے گا. کی بنے آئے امام زامن؟ پتا جے کنوں آتے نے سنیا جے تو کتے سننا ہے. امام زامن اے پٹی بن دینے پہ بڑے چار بنوا دینے پہ ناصر مدنی صاحب اگے بازو کر کے پٹی بن دینے پہ امام زامن علی نو سمجھ دینے جن امام زامن دی پٹی بج گئی ہے وہ علی دی حفاظت میں آ گیا ہے. وہ علی دی وہ دا مشکل کشا کون؟ اہل حدیث ہے نا، اہل حدیث کہتے ہو نا. میں آج تو ایک جمعہ پہلے جمعہ بیان کیتا سے کہ انہاں نو کوئی پتہ نہیں مسلک اہل حدیث کیے، تحقیق کیے، حق کیے. بعض بندیاں نو بڑی تکلیف ہوئی تھی. میں آج عرض کرنا میرے ویرو خدا واسطے ہاتھ جوڑ کے عرض کرنا، آج ویکھ لو ناصر مدنی صاحب بڑے چاہ نال اگے بازو کر کے امام زامن بنوا رہے نے جویں کوئی مدینے دی گھڑی پا رہا وے. اس طرح شوق نال امام زامن وہ پٹی بنوا رہے نے. حضرت علی دی حفاظت وچ آ گئے نے. گویا کہ نہ من لیا کہ میں مننا کہ میں علی دی حفاظت میں جا گیا، میرا مشکل کشا علی ہے. اہل حدیثوں اللہ دی قسم خون دے آنسو رونے آندے نے. تو انہوں پتہ ہی نہیں کہ منہج اہل حدیث کی ہے. اور لوگ کوئی اے دے شرک ہونے وچ کوئی شک ہے جے؟ علی نو مشکل کشا منیا گیا تے او دی حفاظت وچ آیا جا رہا ہے. علی رضی اللہ تعالیٰ عنہ خود شہید ہوئے نے کہ نہیں؟ علی دا بیٹا حسین تے کہندے ہو کہ نہیں؟ کربلا دے اندر 72 شہید ہوئے نے کہ نہیں؟ ہن تسی سمجھ لو کہ اینا دی واز کیوں ہے تے اینا دی تان کیوں اچھے ٹوٹ دی ہے. ایک کیوں کربلا دے شہیدانو روندے نے وچوں اونا دے نال نے وہ اپنے روپیہ تے پیسے آنو روندے نے. سمجھ آگئی جے نا آج؟ اور میرے ویروں کتنے بڑے دکھ دی بات ہے. علی نے مشکل کشا کنوں سمجھا ہے؟ اپنی مشکلہ دا ضامن کنوں سمجھا ہے؟ علی کی دی حفاظت جائے نے.
علی تے خود مشکل کشا نہیں، جے خود مشکل کشا ہوندے تے آپ ہی نہ شہید ہوندے، 72 کربلا وچ شہید نہ ہوندے، انہاں دی ہی مدد کر لیندے۔ عقیدے شرک ہون وچ کوئی شک نہیں، لیکن بڑے اعزاز نال بنوا رہے نے، گلدستے پیش کیتے جا رہے نے، اعزاز بڑا دتا جا رہا ہے، پروٹوکول دتا جا رہا ہے۔ میرے ویرو سنو اہل حدیثو، خدا دا واسطہ دے کے عرض کرنا، حقیقت نو سمجھو، انہاں دھوکے بازاں فراڈیاں مولویاں دے پیچھے لگ کے ایمان تے عقیدہ برباد نہ کرو۔ تسی نہیں سمجھ دے کہ حقیقت کی ہے، مسلک اہل حدیث کی ہے، حق کی ہے، اور لوگوں تصدیق کرنی جے اصل مسئلے دی تے پچھو جا کے امام زامن کی ہے کنوں کہندے نے۔ اور اگر تسا عقیدہ توحید سمجھنا ہے، عبداللہ ناصر رحمانی کراچی والیاں نو سنیا کرو، عقیدہ توحید سمجھنا ہے تے طیب راول پنڈی والے سید نو سنیا کرو، عقیدہ توحید سننا ہے سبتین شاہ سرگودے والے نو سنیا کرو، عقیدہ توحید سننا ہے لوگو علامہ احسان الہی ظہیر نو سنیا کرو۔ تو انہوں پتہ ہی نہیں کہ عقیدہ تے منہج کیوں بیان کرنے والا ہے۔ عقیدہ توحید سننا ہے تے مولانا شریف فیصلہ آبادی نو سنو، عقیدہ توحید سننا ہے مولانا مسعود عالم نو سنو جڑے جامعہ سلفیہ دے استاد نے۔ اور لوگوں تو انہوں پتہ ہی نہیں ہے عقیدہ توحید کیے، منہج اہل حدیث کیے، جنہاں نے توحید دی خاطر جانا دتیاں نے، گھر بار تے وطن لٹائے نے، توحید دی قدر تے انہاں نو کی پتہ ہے، انہاں تے اپنی جیباں بھرنیاں تے اپنے گھر چلے گئے، اے ہس دے گئے لوکی روندے گئے۔ کیوں بھائی؟ اے ہس دے گئے لوکی روندے گئے تے اے ہس دے گئے، کیونکہ لاکھ روپیے تو کٹ تقریر نہیں ہے۔ بڑھے گرائے جمعہ پڑھایا ہے، انہاں کہا جی پیسے کٹ ہوئے نے، مینوں جتوں مرضی دیو میں تے لاکھ پورا ہی لینا ہے۔ او تو ٹیلی فون آیا ہے انور بٹ سادھو گرائے والے دا، جی اہل حدیثاں دے خلاف بھی بول گئے، روپیہ بھی لاکھ لے گئے۔ میں کیا مینوں بلاؤ، اللہ دی قسم روٹی بھی کرو کھا کے آواں گا، سارجہ گلہ دا جواب بھی دے کے آواں گا، کوئی پیسہ نہیں لواں گا۔ لیکن وہ تو دے خطیب راشد نے کیا نہیں، میں آپ ہی پڑھا لواں گا۔ لوگوں تو ساتھے بزنس سمجھے آئے، نہ دین سمجھے آئے، نہ قرآن سمجھے آئے، انہوں بلانا پیسے بڑے کٹے ہو جاندے نے، تے نہ بزنساں دے وچ کاٹے بھی پہ جاندے نے، پہ آئے کہ نہیں؟ پھر میں نو کہی آتے نے جی انہیں پیسے لینے جائز نے، میں انا ہاں پیسے لینے پاویں 2 لاکھ بھی منگے دینے جائز نے، ذرا گل سمجھا۔ میں کہا انہیں پیسے نال میں نو کوئی اختلاف نہیں، تسی ناصر مدنی نو 2 لاکھ بھی دیو تے کوئی اختلاف نہیں۔ تساں 2 لاکھ جڑا ہے وہ دے فن دے دینے نے، نہ دین دے دینے نے، نہ اسلام دے دینے نے، تساں وہ دے فن دے پیسے دینے نے، انہیں فن دے لینے نے، تساں سواد دے دینے نے۔ میں جو آنا پیا میں حق دساں گا، مفت کرو روٹی کھا کے آواں گا، مینوں نہیں سن دے۔ آندے نے نہیں یہ نویاں گلاں کردے، حالا میں پرانیاں کرنا وہاں تے اصل کرنا وہاں، حقیقت بیان کرنا۔ اور ظالم میری حقیقت بھی نہیں سننا چاہتے، ادھروں جھوٹ سنتے نے، لکھاں روپیے دیندے نے، سواد آمدہ میں نہ جننے مرضی دیو، کسے بھی شعبے دا جڑا فنکار ہے اور جننے منگے انہوں دیو، وہ دا حق بنتا ہے اور لے لو۔ تے دین یہ 2-4 مولوی نے جڑے لگے پیتے نے رات دن، ایک دن دے اندر 3-4 پروگرام دیندے نے، تے لاکھ 1.5 لاکھ روپیہ دیہڑی لاندے نے۔ یہ دین انہاں دے علاوہ اور کوئی نہیں دس سکتا۔ جڑے دین دسدے نے انہاں نوں بلاندے کوئی نہیں، وہ آن بھی تے انہاں
نو سنتے ہی نہیں۔ اتنا ہی بڑا جھوٹ ہے جویں حسین دے متعلق انہاں گل تمائی مشہور کیتی ہے، نانے دا دین بچان چلیا سی، نانے دے دین دی خاطر چلے، جویں او جھوٹ ہے ایویں انہاں دا بھی جھوٹ ہے، اسی دین دسن چلیا نہیں ہے، جیباں بھرن چلے نے۔ آج کوئی سخت یا جمعہ معلوم ہوتا ہے، برداشت کر لو، کوئی گل نہیں، بڑا دکھ ہے۔ سانو زندگیاں گزر گئیاں نے مسلک دی خدمت کردیاں، ترجمانی مسلک دی کردیاں، کتاباں لکھ دیاں تے مناظرے کردیاں، سانو کیوں نہیں سنیا جاندہ؟ اور جس علامہ احسان الہی ظہیر دے نام دے ٹکڑے کھاندے ہو، جدے نام دے نعرے مرواندے ہو، جدا نام لیندے ہو دے توانو دنیا ساتھ دیئے، اس علامہ احسان الہی ظہیر دا منہج کیوں نہیں بیان کر دے؟ علامہ احسان الہی ظہیر دی کتاب کیوں نہیں پڑھ دے؟ علامہ احسان الہی ظہیر نا گلانو غلط کہندے نے، تسی انہوں مذہب کہندے ہو۔ سنو، رات بھی تقریرہ ہوئیاں، کل رات بھی ہوئیاں بیگم کوٹ دے چوک دے اندر، لیکن ظلم دی انتہائے ایک کانفرنس دے علامہ احسان نے رکھی تھی شیعہ دے جواب دے اندر جڑے صحابہ دے متعلق بکواس کر دینے، صحابہ دے دفاع دے اندر سی، لیکن انہاں کانفرنساں دے اندر بھی ان پارٹیاں دا تے مولویاں دا دفاع شروع ہو گیا ہے۔ اٹھاؤ فیس بک کھولو، ٹوبہ ٹیک سکتے بہت بڑے عالم علامہ برکت توحیدی صاحب بیان دن دینے پہ دکھ دا اظہار کر دینے، کاش کے ناصر مدنی اہل حدیث اپنے نال لکھ دا، اہل حدیثاں نو بدنام کردا اے اندر کھاتے رافضی تے شیعہ اے۔ علامہ برکت توحیدی ملک دا نام ور محقق عالم دین کئی کتاباں دا مصنف ہے۔ ویکھو اٹھاؤ سید توصیف الرحمان سنیا ہوئے گا تساں، سید طیب الرحمان تے طالب الرحمان دا برا جڑا بار سعودیہ وچ ہوندا ہے، انہوں اٹھا کے ویکھو کی بول دینے پہ سارے ملک دے اندر ہلچل مچ گئی ہے۔ اے ناصر مدنی اج واضح تے سامنے ہو گیا امام زامن بن کے دے شیعہ ہون وچ کوئی شک نہیں رہ گیا۔ اسے واسطے انہاں نو روندا تے پیٹدا ہے، اے منہج اہل حدیث دے خلاف تقریراں کردا ہے، اے اہل حدیث نہیں۔ وہ میرے ویرو سید سبتین شاہ سرگودے والا کدوں دا لگا دعائیاں دین، اس ناصر مدنی تو بچ جاؤ، اے اہل حدیث نہیں جے۔ نواز چیمہ مناظر اہل حدیث کدوں دا دعائیاں دیندہ ہے، ناصر مدنی تو بچ جاؤ۔ علامہ ابتسام تے حشام کدوں دے گل کہہ رہے نے، اے باتاں غلط نے جڑیاں اہل بیت دے حوالے نہ بیان کیتیاں جاندیاں نے۔ حافظ صلاح الدین یوسف مفسر قرآن احسن البیان والا وہ کنیاں دعائیاں دیندہ گیا، کتاب ایڈی موٹی لکھ کے گیا۔ عطاءاللہ بندیانوی نے کتاب لکھی، جڑے ملک دے نام ور علماء نے وہ کدوں دے لگے نے اس بات تو لوکاں نو متنبع کرنو، لوگوں بعد آ جاؤ، اپنے منہج دے عقیدے نو تبدیل نہ کرو۔ ہن لوگ آندے نے شیخ صاحب تواڈیاں گلاں سچ ثابت ہو رہیاں نے۔ مولانا فاروق احمد راشدی شیخ الحدیث جامعہ اسلامیہ نے کیا سی میرا وجدان ہے، میں یہ گل کہنا کہ اس دور دا تو محدث ہے، اللہ تینوں القاء کرتا ہے، تینوں سمجھا دیندہ ہے حق، اور مننا پہندہ ہے لوگوں کے حق کیے جڑے لوگ نہیں سن من دے۔ ہن انہوں بھی سمجھ آ گئی ہے کہ اصل حقیقت کیا ہے۔ ذرا میرے ویرو توجہ فرماؤ،
حسین دے نام تے تقریراں کر کے روٹیاں کمان والے، دسو حسین دا مشکل کشا کون ہے؟ حسین علی نو اپنے باپ نو امام زامن منیا ہے، انہاں دا تے باپ بھی ہے، صحابی بھی ہے، اے انہاں دے پتر نے حسین نے باپ نو بھی امام زامن۔ وہ کسے دی ہر مشکل دا زامن کون ہے؟ وَلِلَّهُ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ عزتاں ذلتاں دا مالک کون ہے؟ آج سمجھ آ گئی ہے کہ اے شرکیہ عقیدہ ہے، اے شرکیہ عقیدہ ہے۔ قانون ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ مشرک نو اللہ نے قطعاً معاف نہیں کرنا، پاویں محمد بھی جنازہ پڑھائے صلی اللہ علیہ وسلم۔ اور ذرا غور فرمایا جے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قریبیاں جو سمجھے جان والے، لیکن نبی کریم نو اجازت نہیں ہونا واسطے دعائے مغفرت بھی کر سکن۔ آخر وجہ کی ہے؟ ملک دے اندروں اگر توحید بیان کرتے ہون اللہ دی قسمیں کوئی شیعہ انہوں برداشت نہ کرے، سانو کیوں وہ برداشت نہیں کرتے؟ اس واسطے کہ اسی خالص توحید ماننے اسی یعنی مشکل کشا ایک وحدہ لا شریک ہے، لا الہ الا اللہ دا معنی اللہ دے سوا الہ کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، غوث کوئی نہیں، داتا کوئی نہیں، گنج بخش کوئی نہیں، تنیا دین والا کوئی نہیں، پت دین والا کوئی نہیں، مشکل دے وقت ہے کوئی بھی کام نہیں آن والا کون؟ ایک اللہ ہے۔ اور میرے بیرو آخر انہوں پج پج کے کیوں امام زامن بننے جا رہے ہیں، کیوں گلدستے دیتے جا رہے ہیں؟ یہ دی وجہ کیا ہے؟ یہ انہوں دے مذہب دی تبلیغ کرتا ہے، اس واسطے انہوں پسند ہے۔ یہ آندہ سارے جنت جان گے، سارے جنت جان گے۔ انہوں کہتے ہیں جی اے امن دے دائی نے، مشرق کئی جاندے نے قبر چٹ ویکھیا جے، ٹوپیاں پائیاں نے، رمال پائے ہوئے نے، گلدستے دیتے جا رہے ہیں، نذرانے دیتے جا رہے ہیں۔ وہ نذرانے دے گلدستے لے کے مشرکاں نوں ہی آکھے جاندے نے امن دے دائی نے، دین دی بڑی تبلیغ کردے نے۔ حالانکہ وہ مشرک نے، قانون ہے کہ مشرک دا کوئی عمل قبول نہیں۔ حابطت اعمالہم فی الدنیا والآخرہ، دنیا دے بھی اعمال برباد نے، آخرت وچ بھی اعمال برباد نے۔ اور لوگوں ذرا سن لیا جے، اہل بیت دی شان بیان کرنا فرض ہے، اہل بیت ایمان لے آنا فرض ہے، ساڑھے ایمان دا حصہ نے۔ لیکن ذرا توجہ فرماؤ، ہن جس طرح ولی اللہ نے اللہ دے ولیاں نوں ایمان نے وہ بھی ساڑھے ایمان دا حصہ نے۔ علی حجویری دی پوجا ہوندی ہے کہ نہیں؟ لوگ سجدے کردے نے کہ نہیں؟ لوگ داتا مندے نے کہ نہیں؟ مشکل کشا مندے نے کہ نہیں؟ مزہ تے تائیں اوتے جا کے بندہ ایک گل کہے او لوگو اللہ دے سوا کوئی داتا نہیں، تے عقیدہ توحید دا پتہ لگے۔ میرے نبی نے کفرستان دے اندر توحید بیان کی تھی، نبی نو وٹے پے نبی دے جسم وچوں خون نکلیا، نہ نبی دا لیندے ہو تے امام زامن علی نو من دے ہو۔ وہ توکے بعدو مشرکو بعد آ جاؤ، اہل حدیثو اج تو بعد توڑا حق بندا ہے اس شیعہ نمام مشرک نو اپنے استیزاں تے نام بلایا جے۔ بڑے انہوں تکلیف ہو رہی ہے آج دے جمعے تو، کوئی پرواہ نہیں اللہ دے فضل و رحمت نال ہے۔
حق بیان کرنا کردا رہاں گا. انہاں نوں گلدستے دتے جا رہے نے جھوٹ بولن والے عبد الرؤف یزدانی تواڈے کو جمعہ پڑھا کے گیا. فالج دا مریض کئی سال ہو گئے نے. علامہ حبیب الرحمان دا صحیح جانشین اگر ہے تے عبد الرؤف یزدانی ہے. پورے ملک دے اندر دے نال دی کوئی گفتگو نہیں کر سکتا. اے دے جنہ جرت مند تے بہادر مان جمعہ ہی کوئی نہیں پورے پاکستان دے اندر. ہن بھی وہ دے اتے پابندیاں لگیاں نے. وہ جدوں دا اس میدان وچ آیا ہے وہ کدی جیلاں دے اندر کدی مقدمیاں دا سامنا کرتا ہے پیا. انہوں کیوں نہیں گلدستے پیش کیتے جاندے؟ انہوں کیوں نہیں جڑا وہ لکھاں روپیے دتے جاندے؟ وہ دے نال تعاون کیوں نہیں کیتا جاندہ؟ اجے بھی کرایاں تے رلدا پھردا ہے. عبد الرحمان زیاد جنگ والا ویکھو شیخ الحدیث دے بیچارہ اور بستر مرگ تے پیا ہویا انہوں کیوں نہیں پوچھیا جاتا؟ پروفیسر علامہ عتیق اللہ مرگ بستر تے پیا ہے انہوں کوئی نہیں پوچھدا. اسی مسلک دی خدمت نہیں کرتے. ساڑھے کو انہیں پیسے نہیں اسی ڈاکٹر دی فیس دے کے دوائی لے لئیے. ڈاکٹراں کو جائیے ڈاکٹر ترا چھڑ دینے. اسی ماڑے ماڑے حکیم پوچھ دے رہے ہیں دی دوائی کھا کے مر جانے. اہل حدیثوں کچھ سوچو. میں روندہ سا میں اعلان کرتا سا اہل حدیثوں ایک لابی دے تحت لوگ آئے نے تے اہل حدیث کہلاندے نے فلانا بھی اہل حدیث ہو گیا ہے فلانا بھی اہل حدیث ہو گیا ہے فلانا بھی اہل حدیث ہو گیا. میں کیا ہے فراڈ ہے تو کہنا واپس چلیا جانا جے. انہاں منافقہ دی طرح ہی جا کے پھر کہنا ہے جڑے نبی دے دور وچ نبی دے کول آئے سن سیندے سن صبح ایمان لے کے آؤ بعد شام نو واپس آ جایا جے تے پھر آ کے آکھیا جیسی گئے سانو کوئی صداقت نظر نہیں آئی. قرآن ایک گل کہندا ہے اے بھی اوویں دے لوگ جے باز آ جاؤ. انہاں حدیثاں نے میری گل دی پرواہ نہ کیتی. میں کیا یہ جواب اپنے ولوں دیندے نے. صفدر عثمانی سابقہ حنفی ہے اسی یہ دا جواب بننے ہاں لیکن آج تک ماں نے کوئی جمعہ نہیں جڑا صفدر عثمانی دا جواب بن سکے. 32-33 کتاباں لکھ جانے مناظرے دا کتاباں لکھ جانے لوگوں کو مناظرہ سکھانا پڑھن آندے نے لیکن کی میرے نال جماعت دا تعاون ہے. میرے تے مقدمہ بنیا ابرار ظہیر نو بلایا مشتاق چیمے نو بلایا سعید کلیروی نے آکھیا تو ساری جماعت دا ہی نہیں. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. ایک گروپ بازیاں پارٹیاں بازیاں اہل حدیث گروہ بن گئے. ایک دوسرے نہ سلام دعا دے جنازے دی تفریق پہ گئی ہے. ایک دوسرے دے جنازے تک ختم ہو گئے نے. اللہ دی قسم میں اس وقت حشام نو نہیں آکھیا میں او دے اگے اپیل نہیں کیتی. انہیں آپ بذات خود سنیا کہ وہ دیتے مقدمہ بنے آئے. انہیں میرے مخالفانوں بھی خود آکھیا مینوں بھی کہنے لگے کوئی پرواہ نہیں میں تیرے نالا. مخالف نے ایڑی چوٹی دا زور لگا لیا مینوں ہاتھ کڑیاں لان واسطے لیکن اللہ نے مینوں عزت دیتی ہے. مینوں ہاتھ کڑی نہیں لگی لیکن وہ ذلیل ہوئے اس واسطے مخالفین. میرے ویرو حشام نو اس واسطے عزت دینا ماں وہ مسجداں دی تے علماء دی جڑا عزت احترام کرتے نے خدمت کرتے نے. میں حالان اس وقت جماعت مرکزی دے اندر سا
جدو مینو کلیروی صاحب نے گل آکھی تو میری جماعت دا نہیں، لیکن بعد دے اندر میری مجبوری بن گئی جدو علامہ شام نے میرا تعاون کیتا تو میں علامہ شام دی جماعت میں داخل ہونے مجبور ہو گیا۔ اس وقت ملک دی آواز، مسلک دی آواز، منہج دی آواز اگر ملک اندروں اٹھائی جاتی ہے او جمیعت اہل حدیث دے پلیٹ فارم تو اٹھائی جاتی ہے۔ اللہ نے علامہ شام نو اتنی عزت دیتی، غیر ملکاں دے بادشاہ بھی مذاکرات کرن واسطے، سلام لین واسطے انتظار کرتے نے اور دعوتاں دیندے نے۔ کسے ایم این اے، ایم پی اے، کسے عہدے دی بنا دے اتے نہیں، عظیم باپ علامہ احسان شہید دا بیٹا ہون دی وجہ تو اپنے علم دی بنیاد تے، سیاست دانشوری تے دیانت دی بناتے جمعیت نے اپنا عام منوایا ہے۔ اور ٹرمپ تک بھی ملاقات ہوئیاں جدے نال لوکی ملاقات کرنے واسطے ترستے نے، وہ انہوں بنان واسطے مجبور ہوئے، لیکن انہاں پاکستانیاں نو وہ دی عزت بھی گوارا نہ ہوئی۔ بڑیاں بڑیاں نے منہ کھولے، تبصرے کیتے، ٹرمپ دے ناشتے تے سارے جان اعزاز ہوئے، علامہ شام جائے وہ دے تے اعتراض ہوئے، اے انصاف نہیں۔ میں جیڑی آیت پڑھیے وہ دے چلا فرما دے نے، کسے دی دشمنی دے اندر انصاف دا دامن نہ چھوڑو، گل انصاف دی کرو۔ تسی ساریاں جماعتاں والے جاؤ، مذاکرات ہون، تسی خوش ہو، وہ اعزاز سمجھو، اے جان تے انہاں تے حسد کرو، اے اس عظیم باپ دا بیٹا ہے جنہیں جنرل ضیاء الحق دے متعلق کیا سی۔ جدو جنرل ضیاء الحق مودی دی تقریب وچ شامل ہویا ہندوستان دے اندر، علامہ شہید نے کیا اور جنرل ضیاء الحق اس سے بہتر تھا تم مر جاتا، مسلمانوں کا جنرل نہ کہلاتا۔ میں بھی یہ کہتا ہوں ناصر مدنی اس سے بہتر تھا تم مر جاتا، اہل حدیثوں کا عالم نہ کہلاتا اور یہ امام زامن نہ بنواتا۔ اہل حدیث دے متھے تے ایک بہت بڑا کلنک ہے، بہت بڑی بدنامی ہے۔ اہل حدیث دا یہ منہج نہیں، اہل حدیث دا منہج کتاب و سنت ہے۔ علماء پوری دنیا دے تڑپ رہے نے، رو رہے نے، افسوس کر رہے نے۔ کیا وجہ ہے کہ انہاں دی کوئی خبر لینے واسطے بھی تیار نہیں، انہوں بلا لین تے ہزارہ روپے سلام دعا دے ذریعے وہ دیتے نوٹا دی بارش، وہ بوریاں پر کے لے جاندہ ہے۔ کیڑی دین دی خدمتوں کرتا ہے پیا، کیڑی آیت اور حدیث دا مسئلہ حل کرتا ہے پیا، تو انہوں روا جاندہ ہے، آپ ہس جاندہ ہے روپیے لے کے۔ میرے ویرو دیکھو حقیقت کیا ہے، حق کیا ہے، دین کیا ہے، سچ کیا ہے، باطل کیا ہے۔ حق دی حمایت کرو، جیڑا جو جتھے بیان کرتا ہے۔ گروہ بازی نہ ویکھو، گروپ بازی نہ ویکھو، پارٹی بازی نہ ویکھو۔ میں نہیں کہندا علامہ شام دا ساتھ دیو، میں کہنا جیڑا سچ بولدا ہے او دا ساتھ دیو، حق دا ساتھ دیو۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔